دا میرا جمعے دا عنوان وہ اے وے کہ خرید و فروخت دے احکام و مسائل، کیونکہ پچھلا جمعہ وہی اسی طرح کاروبار دے متعلق سی، بڑیاں چیزاں بیان ہوئیاں، 18 تقریباً میں چیزاں احباب دے گوش گزار کر کے گیا سی۔ اور اس جمعے دے اندر یہ دسیا جائے گا کہ خرید کس طرح کرنی ہے تے مال نو بیچنا کس طرح ہے۔ دو باتاں پہلی اور تیسری بات ہے کہ تجارت جڑی ہے یہ آپس دے اندر رضامندی دے نال کرنی چاہیے۔ رضامندی یہ نہ ہوئے جڑا بندہ مال بیچدا پیا ہے وہ اپنے مال دا جو نقص ہے چھپا جائے، گلاں سنا کے مال نو بیچ دے، یہ دا نام رضامندی پیارے ساتھیو نہیں۔ رضامندی کس چیز دا نام ہے کہ اگلے بندے نو اپنے مال دا مکمل دسیا جائے کہ میرے مال چ آ کمی ہے، آ کوتاہی ہے، آ نقص ہے۔ اور میں قرآن مجید دی آیت یہی پڑھی ہے کہ ان تراض رضامندی دے نال، اور رسول کائنات صلی اللہ علیہ وسلم نے یہی فرمایا ہے، نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا انما البیع ان تراض، بھائی بیچن والا لین والا آپس ایک دوسرے نو راضی کر کے خرید و فروخت کرن تے جائز ہے۔ اگر وہ چیزاں نہیں دستا بیچ دیتا ہے پھر رضامندی نہیں ہے، پھر کی بند ہے؟ دھوکھا۔ پھر کی بننا ہے؟ دھوکھا۔ تے دھوکھا دینا اسلام چ جائز نہیں۔ یہ پہلی بات جڑی میں احباب دے گوش گزار کی تھی۔ اور دوسری بات وہ اے وے کہ جیڑا بندہ چیز بیچدا ہے، اسلام نے چیز بیچن دا سٹائل، طریقہ، اصول، قاعدہ، قوانین کی رکھے ہیں؟ اسلام کی اندر چیز کتنا بیچی دی ہے؟ انشاءاللہ تعالی پچھلے جمعے میں دسیا سی کامیاب تاجر کون ہے جہدے اندر 18 چیزاں پائیاں جاندیاں نے اسلام دیاں، دین دیاں، اللہ انہوں مستقل تاجر بنا دے، انہوں کسے قسم دی فکر، کسے قسم دی پریشانی نہیں ہوئے۔ اسی طرح آج دا جڑا عنوان ہے یہ بھی بڑا اہم ہے، بھئی وہ 18 چیزاں دی سمجھ آ گئی، ہن یہ چیزاں سی سکھڑیاں نے کہ چیز نو بیچنا کیویں ہے، چیز کس طرح بیچنی ہے، اور ریٹ چیز دا کیڑا بندہ متعین کرے گا۔ ایک بندہ جو دکان تے گیا چیز لین واسطے یا مارکیٹ یا منڈی تے گیا، جا کے اندر یہ بھاری دسو گا بکرا کنے دا ہے، وہ گواندا جی ویکھ لو تھوڑے جو سمجھ چاہندی ہے دس دیو سر، آندا نہیں تسی دسو، آندا نہیں تسی دسو، ہن یہ آپس دوویں نے لگ پئے اے دسن دساؤن، لیکن شریعت آندی ہے ریٹ دسن دا حق کہدا ہے بائے دا، جنے بیچنا چیز نو او دا حق ہے وہ اپنی قیمت دسے۔
اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا صحابی سیدنا انس رضی اللہ تعالی عنہ فرماندے نے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا یا بنی نجاری سامنونی بحائتکم اے بنو نجار مینوں قیمت دسو اپنے باغ دی تسی جڑا باغ بیچنے لایا ہے نا او دی قیمت دسو اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے قیمت پوچھی ہے تے دسنا حق ہن کیدا بندا ہے جن نے باغ بیچنا سی آنا میرے ویرا دوسری چیز بیچن والے واسطے دوسرا اصول کاروبار کرندا اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اپنا عیب نہ چھپائے جڑا مال دے اندر عیب پایا جاندا ہے او دکانداروں کاروبار کرنے والے لوگوں اپنے مال دے اندر خیانت نہیں کرنی ہے اور جس طرح دا مال ہے کھول کے لوگاں دے سامنے رکھ دے اللہ دا واسطہ ہی ایدے چے کمی پیشی چھپا نہ چاہیے کھول کے لوگاں دے سامنے رکھ دے اور بیچن والے پاک نبی نے فرمایا فَإِنْ صَدَقَا وَبَيِّنَا وَبُورِكَ لَهُمَا اللہ دے رسول فرماتے ہیں اگر بیچن والا سچ بولتا اپنی چیز کھول کے رکھ دیندا تے سچ بولدا اللہ دے نبی فرماندے نے پوری کلا اما فی بیہما پاک نبی فرماندے نے اللہ انہاں دوواں دے کاروبار چ برکتاں پا دے برکتاں پا دین گے آنا میرے امیر پاک نبی نے فرمایا ان کاتما و کذبا اگر چھپاندا تے جھوٹ بولدا فرمایا موہقت برکتا بیہما اللہ ان دوواں دے کاروبار جو برکت نو چک لیندے جے چھپا جاندا جے جھوٹ بولدا پھر انہاں دے کاروبار چ برکت رہندی نہیں رہندی آنا میرے امیرا دنیا پوچھدی ہے لوگ پوچھدے نے دسو گھراں چ بے برکتیاں نے اینا کمائی دا وی ہے پوری پھر بھی نہیں پیندی آخر وجہ کی ہے سبب کی ہے آنا میرے امیرا میں تیرے سامنے سبب رکھ دینا چاہنا کہ کر دینے آنا میرے میرا پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم ایک کھجوراں دے ڈھیر دے قریب دی گزرے اللہ دے نبی جا رہے ہیں تے جاندے ہیں میرے نبی نے نا کھجوراں دا ڈھیر دیکھیا کہ بڑا اونچا لگے اللہ دے رسول نے کھجوراں دے ڈھیر دے اندر ہاتھ پا لیا جدوں اندر ہاتھ پایا تے اندر گلیاں کھجوراں نکلیاں تے میرے نبی نے پوچھیا کی گل ہے اتے سکیاں پائیاں نے تھلے گلیاں پائیاں اے اندر سونے رات بارش ہو گئی بھیج گئیاں میں اتے سکیاں پا دیتیاں پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا نہیں میرے ابیرا میرے ساتھیا میرے صحابیا گلیاں کھجوراں کٹ کے سامنے رکھ دے خشک بھی سامنے رکھ دے تاکہ لین والے دے نال دھوکا نہ ہوئے بآسانی رہ لے نال میرے نبی نے کی فرمایا دنیا دے لوگو دنیا دیا رسمہ پیچھے چلن والے سن لو میرے نبی نے فرمایا من بشا فلیس منا اور لوگو جن نے دھوکا دیتا میں محمد وچوں نہیں میری امت دا بندہ انج نہیں کر سکتا آج دنیا روندی ہے ماں دعائی تو بیٹھی ہے باپ دعائی تو بیٹھا اولاد پریشان بیٹھی ہے کاروبار چلتا ہے تے برکت کوئی نہیں ہے ہجے مہینہ
پورا کرنا بڑا مشکل ہے میرے ابیرا کسی کو منگیے تے کوئی دیندہ نہیں ہے آخر نقصان کیڑی شاہ چ کھڑا نقصان اس چیز وچ کھڑا اللہ دے نبی دی حدیث عمل نہیں کیتا اللہ نے گھر چ بے برکتیاں نازل کر دتیاں نے آنا میرے ابیرا پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے کی فرمایا اللہ دے رسول فرماندے نے ناپ تول دے اندر کمی نہ کریو میری امت دے لوگوں ناپ تول دے اندر کمی نہ کریو فرمایا وَوَيْلٌ لِّلْمُصَلِّينَ الَّذِينَ هُمْ عَنْ صَلَاتِهِمْ سَاهُونَ وَيْلٌ لِّلْمُطَفِّفِينَ الَّذِينَ إِذَا اكْتَالُوا عَلَى النَّاسِ يَسْتَوْفُونَ میرے نبی نے فرمایا دنیا دے لوگوں ویل اس بندے واسطے کس بندے واسطے جڑا بندہ ایک ہی کردا ہے ناپ تول دے اندر کمی کردا ہے ہاں لین لگا دنیا دے لوگاں کو پورا لیندا ہے لیکن بیچن لگا خود دین لگا گھٹ تول کے دیندا ہے گھٹ دیندا چیز فرمایا اس بندے دی جہنم دی وادی ہے نا اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم دے اللہ نے قرآن اتاریا اللہ فرماتے نے میرے نبی شعیب علیہ السلام دی قوم دا ذکر پڑھ کے سنائے نہ لوگانو اور کہنا لوگا اپنی امت دے لوگانو اللہ نے اس پیغمبر دی قوم تے کیوں آگ دی بارش نازل کی تھی اللہ نے کیوں اس قوم دے 7 دن اللہ نے سخت گرمی دے دن پیدا کیتے ہیں اور گرمی دے اینے سخت دن سنے اینے سخت دن سنے میں حدیث پاک چ پڑھیا گرمی برداشت نہیں ہوندی اللہ نے 7ویں دن بادلاں نو حکم دیتا بادل آ گئے نے بارش پان واسطے جدوں بادل آئے نا اس قوم تے اللہ نے ٹھنڈی ہوا چلا دی تھی ایک قوم باہر نکل دیئے آندھی ہے ویکھو کہ بدل آیا آج بارش پائے گی تے اب آج نہاواں گے اور جناب غسل کریں گے یہ سوچنیاں شروع کیتیاں نا ہجے سوچ دے پہلے تے پھر بڑے کیے اللہ پاک نے کیتا کیے آسمانہ جو اونا بدلہ وچو آگ برساں دی تھی ہے ہاں چیخ آئیے چنگاڑ آئیے اللہ پاک نے ساری قوم برباد کر دیتا ہے دنیا دے لوگاں نو دسیا او لوگو جڑا بندہ خرید و فروخت کمی کردا ہے آ دیکھو جے سیدنا سی شعیب نبی دی قوم نے برباد کر دیتا شرک تے انہاں چ ہے ہی ہے سی سب تو بڑا گناہ جڑا اس قوم چ پایا جاندا سی میں سیرت دیاں کتاباں چ پڑھیا سب تو بڑا گناہ جڑا اس قوم چ پایا جاندا سی او سی کہ او دین لگے پورا دین دے نہیں سی اونا دے ترازو جے کمی سی آنا میرے ویرا اللہ دے رسول فرمان دے نے جیڑی قوم دے اندر دین لگے کمی ہوندی ہے او لین لگے تے پورا لیندے نے دین لگے ناپ تول سے کمی کر دے رہے ہیں پاک نبی نے فرمایا الا اخذ بالسنین اللہ پاک اس قوم سے پہلا عذاب اتار دینے کہ اللہ قحط سالی اس قوم سے پیدا کر دینے پاک نبی نے فرمایا دوسرا عذاب جڑا آسمان والا رب نازل کر دینا اللہ دے رسول فرماندے نے وشدت المؤونتی اللہ پاک اس قوم تے سخت محنت نو نازل کر دیندے نے سخت محنت فرمایا تیسرا عذاب اس قوم تے اے آندا ہے فرمایا وجور السلطان علیہم اللہ اے ہو جیا بادشاہ دے جڑا بادشاہ انہاں تے ظلم کردا تے تشدد کردا اور میرے ابیرا حضرت توجہ فرمائینا
नाप तोल च कमी कर दिया ना मेरे वीरा चौथी चीज हाँ ये भी मैं तेरे सामने रख दिया गल कर ते कसमा ना खाया कर कसमा ना खाया कर मेरे पाक नबी दी हदीस सहीहुल बुखारी दे अंदर है अल्लाह दे रसूल फरमाते जेड़ा बंदा बेचन लगा गल गल ते कसम चक दे फरमाया सौदा ते बिक जाएगा पर बरकत लभेगी बरकत नहीं लभनी उस बंदे नु जेड़ा बंदा कसमां बड़ियां चकदा सौदा बेचन लगा आना मेरे अमीरा दुनिया परेशान है दुनिया रोंदी है कि गल की है कारोबार च बरकत नहीं है माल च बरकत नहीं है और बरकत किंज उठदियां ने आओ कुरान को पूछिए आओ हदीस को पूछिए हाँ कुरान की कह रही है हदीस की कह रही है पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया खरीदया होया माल अगर कोई बंदा वापस करना आ जाए ओदे बारे मेरे नबी दी हदीस की आंदी एक बंदे ने माल खरीदया खरीद के ले गया फिर वापस आया आके वापस करना आया जी माल पसंद नहीं आया मैं तेनू देना चाहना वा पाक नबी ने फरमाया मन अकाला मुस्लिमन अकालहुल्लाहु असरतहु और जेड़ा बंदा किसी मुसलमान वीर दा माल बेचया होया वापस ले लेंदा अल्लाह पाक इस बंदे दी जिंदगी दे सारे गुनाह माफ कर और कारोबार च अजर सवाब है कारोबार भी इबादत है किस तरह इबादत बनती है मेरे अमीरा को वापस आ जाता है आके आंदा जिन्हें मैं माड़ा बंदा मेरे को समझ नहीं आई ले बैठा पसंद नहीं आया फैमिली पसंद नहीं कर दी फरमाया अल्लाह दे रसूल फरमाते ने वापस ले लिया फरमाया चलो ये माल वापस लेके हटदा अल्लाह पाक इस बंदे दी जिंदगी दे सारे गुनाह माफ कर दे आना मेरे अमीरा अहबाब दे सामने बेचन वाले दा उसूल ज़ाब्ता बेचन वाले दे बारे में दस रहा सतवीं चीज अल्लाह दे पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया हाँ खरीदन तो पहले बेचना जायज नहीं है अजे खरीदे ही माल ते पहले बंदा कह दे जी मैं बेच दे मिसाल इसकी दलील की है पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम को ले नबी दा एक सहाबी आया जना हकीम बिन हिजाम रजी अल्लाह तआला नु आके आंदा या रसूल अल्लाह अल्लाह दे रसूल या अतीनी रजुलुन एक बंदा मेरे कोले आंदा है वो आके यसअलुनी बैआ वो कोई चीज मेरे को ऐसी खरीदना चाहता है फरमाया लईसा इंदी जेड़ी शै मेरे कोले है ही कोई नहीं फरमाया मा अबीउहु जेड़ी मैं ओनू दे दिया अल्लाह दे रसूल तुम अबीउहु मिन अस्सूकी हां फरमाया ओ मेरे कोले आ ते गया चीज लेने वास्ते कोई शै लेने वास्ते लेकिन मेरे को मौजूद नहीं ओ सौदा कर लेंदा बाद अंदर मैं बाजारों जाके वो चीज ले आके उस बंदे नु दे देना वा अल्लाह दे नबी क्या ये चीज जायज है क्या ये सौदा जायज है मेरे पाक नबी ने फरमाया ला तबे ऐसी बै जायज नहीं जायज फरमाया लम्मा लैसा इंदका सोनिया मेरे परवानिया जेड़ी शै तेरे को है ही नहीं उस चीज दी बैक करनी नहीं करनी हाँ बैउ सलम जायज है ये एक लंबी तफसील है आगे जाके वो मुख्तलिफ किस्म ना आ रही है पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया अल्लाह दे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते जेड़ा बंदा माल बेचन लगा माल बेचना उन्नी देर तक जायज नहीं है जिन्नी देर तक माल तुहाडे कब्जे विच आ नहीं जाता उन्नी देर तक माल नु बेचना नहीं सेल नहीं करना पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया मन इबता तामन फला यबिउहु हत्ता यस्तौफियहु अल्लाह दे नबी फरमाते ने ओ बंदा जेड़ा
خریدن واسطے غلہ خریدن ٹر پیا تے ہجے غلہ دے ہاتھ وچ نہیں آیا آن تو پہلے ہی بیچ دے اللہ دے نبی نے فرمایا قبضہ کرو پہلے چیز نو لو لے کے اپنے کنٹرول چ کرو پھر بیچنا ہاں میرے امیر پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دا اے فرمان ہے نویں چیز میں احباب دے سامنے رکھ دیا اللہ دے رسول نے فرمایا سودے اتے سودا کرنا جائز نہیں جائز اللہ دے نبی فرماندے نے سودے اتے سودا کرنا جائز نہیں ہے ایک بندہ سودا کرتا پیا ادھروں اینوں پتہ نہیں کی پریشانی ہوئی اے آندا جناب میری کو گل بنتی پئی ہے موٹر سائیکل ہے نویں کھڑی ہے ایک ہاتھ چلی ہے اور اے جناب بیچنا چاہ رہے ہیں اے سیل کرنا چاہ رہے ہیں اور انہاں دی آپس گل بات چل رہی ہے اے دے وچ ایک ہور مسئلہ بھی سمجھ لو کسی دی مجبوری تو نجائز فائدہ اٹھانا تانوں پتہ ہے دی مارکیٹ چ قیمت کتنی ہے اے موٹر سائیکل ہے اے گائے اے بچہ اے مجھ جڑی بھی چیز ہے دی مجبوری تو نجائز فائدہ نہیں اٹھانا او بیچنا آیا انہوں قیمت دا پتہ کوئی نہیں ہے ہاں میرے ابیرہ انہوں نے قیمت دئی جنہی او دی بڑھ دی ہے ورنہ اگر تینوں پتہ بھی ہے تو پھر بھی سودا کیتا ہے اے تینوں گناہ ملے گا انہوں جے اگر کم قیمت دی تھی ہے دی مجبوری تو نجائز فائدہ نہیں اٹھانا اور اے دے نالا میرے ابیرہ دو بندے سودا کر دے پہلے درمیان جا کے تو اے نہیں کہنا ہے کنے دن دے تے میں انہیں 60 دینا مینوں دے دیا میرے ابیرہ اے سودا جائز نہیں ہے آنا میرے ابیرہ اللہ دے پاک پیغمبر دے میں احباب دے سامنے 9 فرمان رکھے نے 9 اے دے اندر اور بھی بڑیاں چیزاں نے لیکن موٹیاں موٹیاں تاکہ اچھی طرح یاد ہو جائے اور میں جمعے چ مکمل بیان بھی کر سکا آنا میرے ابیرہ اے تے بیچن والا سی ہن خریدن والے دے بھی اصول دین اسلام نے دیتے نے کہ سودے نو خریدنا کیویں آ قرآن کی آندا نبی دی حدیث کی آندی ہے اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا رحم اللہ رجلا اللہ اس بندے دے اپنی رحمت نازل فرمائے سمحن اذا باع پاک نبی نے فرمایا او جدو بھی کسی نو چیز بیچ دے یا خرید دے اللہ دے رسول فرماندے نے وَإِذَا اشْتَرَى یا خرید دے باع یا بیچ دے اللہ دے نبی فرماندے نے وَإِذَا اقْتَضَى فرمایا یا کسی بندے کو پیسے دا یا کسی چیز دا تقاضا کر دیا اللہ دے رسول فرماندے نے نرمی اختیار کر دیا انہاں تیناں کماں تے میں محمد اس بندے واسطے رحمتی دعا دینا لین لگے نرمی نہ بولے بیچن لگے نرمی نہ بیچے اور نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا تیسری چیز او بندہ جدو تقاضا کرے دے بڑے پیار نہ کرے صاحب جی نے پیسے بندے نے دے دیو بڑے پیار نہ بڑی محبت نہ فرمایا اللہ پاک اس بندے تے اسے ویلے اپنی رحمت نازل کر دے میرے نبی دی دعا ہے تے رسول اللہ دی دعا رب ہو سکتی نہیں ہو سکتی ایج برکتاں آندیاں نے محبت پیار اور دنیا جو بھی سیانے یہی گل سمجھاتے نے بیٹا جدو بھی بیچی بڑے محبت نال تے گاہک بھی وہ دی دکان تے آندا ہے جیڑا نرمی پسند کردا ہے اخلاق نہ بولدا ہے صاحب جی کیڑی شے لینی ہے بڑی محبت اور پیار نہ بولدا ہے تے گاہک بھی آندا ہے 5 دکاناں چھڑ دے اوتھے ہی جانا ہے کیونکہ بندہ بڑا اخلاق دا سونا ہے تو جی دئی دی پاک نبی صلی اللہ علیہ وسلم نے نال نرمی والے نو دعا بھی دیتی ہے آنا میرے ابیرہ پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا سودا جدو بھی لینا لین لگے پورے غور دے نال لینا پوری توجہ دے نال لینا دیکھ کے لینا غور کر کے لینا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا البیعان بخیار ما لم یتفرقا فرمایا لینا
बेचन वाला इन्हां दोवां बंदियां कोल ओनी देर तक इख्तियार है जिन्नी देर तक आपस च खड़े ने, डीलिंग हो रही है, मजलिस दे अंदर खड़े ने, डीलिंग कर लईए, अजे आपस च बैठे ने। फरमाया पाक नबी ने फरमाया सौदा हुंदे दौरान दौरान मजलिस च बैठे, जदों तक मजलिस नहीं मुकदी इनू वापस करन दा इख्तियार है वे, जदों मजलिस मुक गई फिर इख्तियार भी मुक गया। पाक नबी ने फरमाया फिर भी बंदा घर जांदा जाके सोचदा चीज ते दिल मुतमिन नहीं हुंदा, वापस आ गया आके अंदर यार मैं चीज तेनू देना चाहना वा। पाक नबी ने फरमाया जेड़ा बंदा चीज नू वापस फिर भी रख लेंदा अल्लाह इस बेचन वाले दी जिंदगी दे सारे गुनाह ही माफ कर दे। पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया सौदा करते दौरान कोई बंदा शर्त लगाना चाहे तो लगा सकता है, मना नहीं, कोई शर्त रखना चाहे। जिवें असी रख देंगे हैं जी वारंटी है जी कितनी देर दी, साल दी 2 साल दी, कोई शर्त शरायत रखी जा सकती। आंदा मैं इतनी देर तक चीज देखनी है, जो खराब होगी तो मैं वापस कर देंगा, या ऐस चीज दे ऐस शायद ही असी वारंटी देने हैं, या वो कहे ऐस चीज की ऐस शायद ही मैं वारंटी लेना चाहना, गारंटी लेना चाहना, ये खराब हो गई वो भी अगों आंदा इन्नी देर च खराब हो गई तो वापस ले आई। हाँ ऐसी शर्त शरायत रखना इस्लाम च मना नहीं है, जायज है। ਇਹਦੀ दलील की अल्लाह दे पाक नबी जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम एक गज़वा दे मौके थे अल्लाह दे रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम दौराने सफर दे अंदर ने, दौराने सफर दे अंदर जा रहे ने ते पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दा एक सहाबी है वो भी नाल जा रहा है, और जांदे दौरान मेरे नबी ने वेखिया कि ओ सहाबी दी सवारी थक गई है, थल्ले बह गई है जनाब, बिल्कुल ही थक चुकी है। अल्लाह के रसूल दे करीब आए, फरमाया की गल है तेरी सवारी तुरती नहीं है? फरमाया सोने पता नहीं की गल है, मेरे नबी ने छड़ी मारी नाले दुआ दी है, ये सवारी सारियां सवारियां नालों तेज हो गई, रफ्तार बढ़ गई है। मेरे नबी ने फरमाया मेरे परवाने सहाबिया ये सवारी मैनू बेच दे, ये सहाबिया दा अल्लाह दे रसूल नहीं मैं सवारी नहीं बेचनी। मेरे नबी ने फरमाया नहीं सोने बेच दे मैनू, फरमाया नहीं मैं नहीं बेचनी, फरमाया नहीं बेच दे। पाक नबी ने फरमाया एक औकिया देगा सवारी मैनू दे दे। ये आंदा ठीक है मेरी एक शर्त है जदों तक सफर मुकदा नहीं एदे ते सवारी मैं ही करांगा। इन्हें शर्त रख दी, शर्त रखन दे फौरन बाद अल्लाह दे रसूल ने फरमाया ठीक है मैं इसे तरह ही करांगा। एक तुर पे सफर खत्म होया, पाक नबी ने जब सफर पूरा होया अल्लाह के रसूल ने फरमाया ओ किया लिल्लाह ते सवारी मैं मोहम्मद नू दे। अल्लाह के रसूल ने सवारी नहीं, इथों समझ आती है शर्त रखी जा सकती है, हाँ ये अंदर को गलबात तय की जा सकती है। हाँ ना मेरे अबीरा पाक पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम दे खरीदो फरोख्त दे मुतालिक कितने प्यारे फरमान आ रहे ने। पाक नबी सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम ने फरमाया बंदा चीज देखी भी नहीं अनदेखी चीज का सौदा भी कर सकता है, लेकिन ਇਹਦੇ अंदर कोई कुछ बात है। एक बंदा आंदा जी मैं इत्थे बैठा 5 मरले का प्लाट फलानी कलोनी च तू ले ला, जेड़ा तेरा प्लाट है फलानी कलोनी च पिया वो मैनू दे। वो आंदा वो किन्ने मरले का? वो आंदा 8 मरले का, ए 5 इधर रेट का ए रेट दोवां दा जाके रेट रल जाता है, आपस गलबात तय हो। हालांकि इन्हां प्लाट देखिया नहीं या इस तरह की कोई और चीज आंदा फलानी शय खड़ी है फलानी चीज खड़ी है मेरे को मैं तुम बेचना चाहता। पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दा एक सहाबी है जिसदा अब्दुल्ला बिन उमर रजी अल्लाह ताला अन्हु आंदे ने बिअतु मिन अमीरिल मुमिनीन, सुभान, आंदे ने मैं बैत की थी अमीरुल मुमिनीन दे नाल।
امیر المومنین سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ نے آندے میں اینا نہ کیتی ہے بیعت ڈائریکٹ نہ نہیں لیا سبحان اللہ اینے پیارے صحابی نے سیدنا عمر دی جناب رضی اللہ تعالی عنہ دی تربیت ہے کی آندے نے بیعت من امیر المومنین دل کرتا ہے لفظ میں پڑھی جاواں آندے نے میں نبی دے دورے دماد امیر المومنین عثمان دے نال بیعت کی تھی مالن بالوادی ایسے مال دی جڑا وادی قرا دے اندر مینوں کوئی زمین ملی سی فرمایا او زمین دی بمالن لہو بخیبر سیدنا عثمان کو لے کوئی زمین دا حصہ سی جو کہ خیبر دے اندر سی فرمایا میں بیعت کی تھی میں بیع کی تھی خرید و فروخت کی تھی فلما تبایعنا پاک نبی سے ابھی اندر میں لیا بھی پلاٹ دیتا بھی زمین لئی بھی ہے دیتی بھی ہے لیکن انہیں اندر ایک بات سمجھن والی ہے وہ بات کی ہے فرمایا وہ بات ہے کہ جیڑیاں صفتاں اے پلاٹ دین والا اپنے پلاٹ دیاں دستا پیا او دی قیمت دستا پیا او دا نقشہ او دا فرنٹ دستا پیا او دا جناب او دا پورا حساب لاگے دستا پیا ایویں دوسرا بھی دستا پیا لیکن جدو ادھر ادھر آیا اینو آ کے او پلاٹ اوہو جیا لبے ہی نہیں نہ اونا فرنٹ نہ اونی چڑھائی نہ اونی لمبائی نہ اونی زمین دا او ٹکڑا اس بندے نو چاہیے فوری اپنا سودا ختم کر دے پھر سودا جائز نہیں وہ کہنے دھوکھا کیتا انہیں جھوٹ بولے سبد باغ دکھائے ایڈا اللہ ایڈا قیمتی انج دے اونج دے فوراً سودا ختم کر دے آنا میرے امیرہ پچو پنجویں شہ سنو اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو کوئی چیز خریدنی ہے خریدن والے بندے دے بارے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے کی فرمایا اللہ دے رسول نے فرمایا دنیا کائنات دے لوگو سود تو بچو سود تو بچو سود تو بچو پاک نبی نے فرمایا اپنی ماں دے نال زنا کرن دے برابر دا گناہ ہے سود تو بچو اللہ دے رسول نے فرمایا نہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم عن بیعتین فی بیعتنا ایک سودے چ دو سودے کرن تو اللہ دے رسول نے منع فرمایا ہے آج دیں گا یہی موٹر سائیکل 30,000 تے جے آج نہیں 2 مہینے ٹھہر کے دے یہی 45,000 دا اے جڑی اتے قیمت لئی اے 2 سودے ایک سودے چ پاک نبی نے تو منع کیتا نہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم عن بیعتین فی بیعتن ایک بیعت 2 بیعاں کٹھیاں کرنیاں نبی صلی اللہ علیہ وسلم نے منع فرمایا اور سود کی تباہکاریاں دے بے شمار احادیث نبوی پئی ہے اللہ کے رسول نے تے اللہ نے قرآن نازل فرمایا اللہ فرماندے نے وَأَحَلَّ اللَّهُ الْبَيْعَ وَحَرَّمَ الرِّبَا میرے پاک پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم اپنی امت دے لوگاں دستے ہو اسی سود نو حرام کر دیتا ہے اور خرید و فروخت نو کاروبار نو آپس دے اندر رضا مندی دے نال او دے نقائص او دی خصوصیت مکمل بیان کرنا اور رضا مندی دے نال کاروبار کرنا خرید و فروخت کرنا اسی جائز کیتا ہے کلا جائز ہی نہیں کیتا ہے فرمایا اسی اس کاروبار چ رحمتاں پائیاں اس کاروبار چ اسی برکتاں پائیاں اسی اس کاروبار دے اندر بہت کچھ نازل فرمایا ہے جس طرح اسی سود دیاں تباہکاریاں بنائیاں نے مال چ کمی کیتی ہے ہاں مال چ نقصان آندا ہے اللہ پاک تباہ و برباد کر کے رکھ دیندا اس بندے نو دنیا دے اندر اور روز محشر تے جڑی سزا نو ملنی ہے لیکن جڑی دنیا چ اللہ نو دکھاندا ہے کتنا بڑا نقصان دکھاندا ہے ہاں میرے ابیرا سودی کاروبار کرنا کیوں نہیں بول دے کیوں نہیں کرنا ہے سودی کاروبار کرنا
تے حلال روزی تو پیچھے ہٹنا. اور ایک دعا آخر تے ایک وظیفہ میں دس دیا. پاک نبی نے فرمایا جڑا بندہ فجر تو بعد ایک باری دعا پڑھدا ہے بس چھوٹا جہا ٹکڑا ہے ہر ساتھی کو یاد کرنی چاہیے. اللہم انی اسألک علما نافعا وعملا متقبلا ورزقا طیبا. اللہ مجھ کو نافع علم دے, پاکیزہ رزق دے, اور میرے اللہ ایسے عمل کرنے کی توفیق دے جو تیری بارگاہ میں قبول و منظور ہو جائے. پاک نبی نے فرمایا صرف ایک باری دعا پڑھ دے فجر تو بعد اللہ ایدی حلال روزی کی طرف ایدی رہنمائی کر دے. آخر دعوانا الحمدللہ.